كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. نبی کا گھرانہ بڑی شان والا صلی اللہ علیہ وسلم. نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آشیانہ بڑی شان والا. خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو، ہے زینب کا نانا بڑی شان والا، ہے زینب کا نانا بڑی شان والا. نبی کا گھرانہ بڑی شان والا. جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا. نبی کا دیوانہ بڑی شان والا ہے، یہ آشیانہ بڑی شان والا. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد تھوڑی جی ایکو کٹاؤ. پیارے بھائیو، آج دا عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ نمازی جماعتی جن بھائیاں محنت محبت کی تھی، اس مسجد خطیب و امام معاونین اللہ پاک سبنا تے راضی ہو جائے، کہو آمین. پیارے بھائی، سیالکوٹ تو مولانا محمد حسن مدنی صاحب حفظہ اللہ تعالی، اللہ پاک انہوں نے دنیا آخرت اندر بہترین جزا دے.
بار بار فون تے رابطہ اور اللہ دے فضل و رحمت نال میں اثر تو بعد تے مغرب تو پہلے سیالکوٹ پہنچ گیا سا تے میں مدنی صاحب نو کہہ رہا سا جویں میں ٹائم نال آیا تے مہربانی تسی بھی ٹائمو ٹائم ہی بیان کراؤ. اور میرے پیارے بھائی مولانا ذیشان مدنی صاحب بیٹھے ہیں ماشاءاللہ. اج دو مدنی کٹھے ہو گئے. اللہ پاک انہاں نو چھیتی چھیتی مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے. شار اسلام پیارے بھائی مولانا محسن حسن بلالی صاحب وہ 2 منٹ لیٹ ہو گئے نے. ہن میرے بعد انشاءاللہ کلام سنان گے. پیغام ٹی وی تے بڑے مشہور و معروف نعت خواں مولانا محسن حسن بلالی صاحب حضرت قاری صاحب دی تلاوت کرنا نعت سنانا اور تساں احباب دا سننا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. ڈبلنگ ایکو تھوڑی کٹا دیو تھرو وداؤ. اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے. پیارے بھائیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسلم دی روایت آپ نے فرمایا صحابیو میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں. کتاب اللہ اندے تو مراد اللہ دا قرآن اور نبی پاک دا فرمان ہے. انہوں مضبوطی نال تھامو کدی بھی تساں صراط مستقیم تو ہٹ نہیں سکو گے. حضرات قرآن و حدیث ہدایت جنت دا رستہ ہے کامیابی دا رستہ ہے. اور دوسری بات آقا فرماندے نے میرے اہل بیت. اور ایک گل آپ نے 3 مرتبہ فرمائی میں اہل بیت دے متعلق تو انہوں رب دی یاد دلا رہے ہیں. اہل بیت دے متعلق میں تو انہوں اللہ پاک کو ڈرا رہے ہیں. میرے اہل بیت نال حسن سلوک کرنا اہل بیت نال محبت کرنا یہ بات رسول اللہ نے 3 مرتبہ دہرائی صلی اللہ علیہ وسلم. پیارے بھائیو پیارے آقا علیہ السلام دے کرانے نال اہل بیت نال محبت کرنا ایمان ہے. ایمان دی جان ہے. رسول اللہ فرماندے نے کوئی بندہ بیت اللہ دے اندر مقام ابراہیم دے کول باقاعدہ 5 وقت با جماعت نماز ادا کرے تے روزے بھی بیت اللہ دے اندر رکھ کے وقت گزارے انج دی پاکیزہ تے سونی زندگی گزارن والا بندہ مرن تو پہلے آخری ویلے نبی پاک دے کرانے اہل بیت نال بغض عداوت رکھ دا مر گیا. خدا دی قسم نہ پڑیاں نمازاں دا فائدہ نہ رکھے روزیاں دا فائدہ. رسول اللہ فرماندے نے یا اللہ جڑا بندہ میرے کرانے نال بغض عداوت رکھے انہوں الٹا کر کے جہنم دا بالن بنا دے. رسول اللہ دے کرانے نال محبت ایمان ہے. صحابہ پیارے آقا دے غلام انہاں دی محبت بھی ایمان ہے. اہل بیت انہاں دا ڈبل حق بندا ہے. ایک صحابی نے دوجے نبی پاک دے خونی رشتہ دار نے. اہل بیت ہے کون؟ بلا اولا آپ دیاں بیویاں ازواج مطہرات اہل بیت اندر شامل نے. آپ دیاں بیٹیاں بیٹے نواسے نواسیاں اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ اولاد عقیل اولاد جعفر تیار اولاد عباس یا بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا کھانا رسول اللہ نے حرام قرار دیتا ہے. وہ اہل بیت نے تے اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا ہے. اہل بیت نو شانہ دین والا کون ہے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. ایکو بیس نہیں چلانی بیس ایکو کٹ بس آدھا آواز کھول کے رکھو. اللہ پاک تو انہوں برکتاں دے تے رب توڑے ساؤنڈ جو بھی برکتاں پائے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اہل بیت نو اللہ پاک نے اچھیاں کر دیتا. رسول اللہ دے کرانے نو رب نے اچھیاں کر دیتا ہے. گل سنو
اہل بیت جوان بھی پاک، اہل بیت بوڑھے بھی پاک نے، اہل بیتیاں خواتین بھی پاک نے۔ میں بالخصوص نبی پاک دے کرانے وچوں آپ دے پیارے نواسے حسن و حسین دا تذکرہ کرنا چاہنا رضی اللہ تعالی عنہما۔ سنو لوگو دھیان نال، 3 ہجری اندر جناب حسن پیدا ہوئے نے، 4 ہجری اندر جناب حسین پیدا ہوئے نے۔ حسن پیدا ہوئے، نبی پاک تشریف لے آئے، آقا فرماندے نے علی گل سنیا جے، فرمایا علی جیڑا اللہ پاک نے بیٹا دیتا ہے کی نام رکھیا؟ فرمایا سونیو اس بچے دا نام میں حرب رکھیا۔ حرب دا معنی ہوندا جنگجو، شجاع آدمی، بہادر آدمی، چونکہ حضرت علی خود بہادر آدمی نے، بچے دا نام جنگجو بہادر حرب رکھ دیتا۔ میرے آقا فرما دینے علی مینو اللہ پاک دا حکم ہویا ہے اس بیٹے دا نام حرب چینج کر کے اج دے بعد میں جناب حسن رکھ دیتا ہے، نام حسن رکھ دیتا۔ اللہ پاک نے بیٹا حسین دیتا، حضرت علی نے نام ایک روایت اندر حمزہ رکھے ہے، ایک روایت اندر جعفر تیار، حضرت علی پاک دا بھائی جعفر، جعفر والا نام رکھیا۔ آقا فرما دینے علی مینو رب دا آرڈر آیا ہے، میں ان دا نام جعفر چینج کر کے اج دے بعد حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ نو۔ انہاں بچیاں نبی پاک نے صرف سادی آواز ہوئے، اے جڑی مڑ مڑ کے رپیٹ ہے نا ایک کٹا دیو، کڑتی بھی نبی پاک نے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ بچیاں دے کن دے اندر اذان بھی نبی پاک نے دیتی، انہاں دے عقیقے بھی مرشد پاک نے کیتے نے، اور انہاں بچیاں نال پیار۔ گل سنو قرآن دے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک دی پوری زندگی ساڈے لی بہترین نمونہ ہے، خدا دی قسم اوتھے اے بھی ساڈے لی بہترین سنت ہے۔ آقا اپنے دونوں بچیاں نال پیار کر دے، نواسیاں نال محبت کر دے، سانو بھی چاہیے نبی پاک دی سنتیں عمل کر دیاں، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے ان پیارے نواسیاں نال محبت کریے۔ میری طرف دیکھنا حضرت اسامہ بن زید بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو، ایک دن نبی پاک نال کوئی کام کوئی ضرورت پہ گئی تے چل دیاں حضرت اسامہ نبی پاک دے دروازے تے پہنچے، جا دروازہ کٹکھٹایا، میرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم دروازہ کھولیا، باہر تشریف لے آئے، نبی پاک باہر آئے نے۔ سنو لوگو نوجوانوں، انج نبی پاک نے اپنے جسم تے چادر اوڑی ہوئی ہے، تے اسامہ بن زید بیان کردے نے انج لگدا ہے جویں چادر دے نیچے کوئی چیز چھپائی ہوئی۔ حضرت اسامہ فرماندے نے سونیو اے چادر دے نیچے کیا ہے؟ میرے آقا نے سجے بازو تو پلو چکیا، جناب حسن پاک آقا دی سجی باندے بیٹھے ہوئے رضی اللہ تعالیٰ نو، تے آمینہ دے لال نے اپنے دوجے بازو تو پلو چکیا، دوجے بازو تے جناب حسین پاک بیٹھے نے رضی اللہ تعالیٰ نو۔ آقا فرماندے نے اسامہ اے میرے بیٹے نے، اے میری بیٹی فاطمہ دے بیٹے نے، اے میرا خون ہے، تے میں انہاں نال پیار کرنا۔ جڑا بندہ ان میرے بچیاں نال پیار کرے گا اللہ پاک اس بندے نال پیار
پیار کرے گا۔ ایک روایت اور سنو، حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دا صحابی بیان کرتا ہے ایک دن رسول اللہ کتے دعوت تے جا رہے نے تے چل دیاں گلی اندر نبی پاک دا نواسا حضرت حسین ابن علی، آنکھو ذرا رضی اللہ بولو، رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین ابن علی ہم عمر بچیاں نال کھیل دے پینے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو یعنی اپنے نانا جان نو نواسے نے دیکھیا تے گلی اندر خوشی خوشی اچھلن لگ پیا، چھلانگا مارن لگ پیا۔ مرشد پاک گلی اندر بہ جاندے نے، حضرت حسین چھلانگا مار دیاں اچھل دیاں اپنے نانا جان دے قریب آئے۔ نبی پاک نے ایک ہاتھ حسین دی تھوڑی تے رکھے آئے، دوجا ہاتھ گدی تے رکھے آئے، اپنے ہونٹاں نو حسین پاک دے ہونٹاں تے رکھ کے نبی پاک نے چمنا شروع کر دیتا، بوسے دینے شروع کر دیتے تے چم دیاں کچھ دیر بعد نبی پاک نے چہرہ پیچھے ہٹایا، آپ فرماندے نے حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں میں حسین وچوں۔ فرمایا لوگو اللہ پاک حسین نال محبت کرتا ہے، میں بھی محبت کرنا، تساں بھی میرے حسین نال محبت کرو۔ رضی اللہ تعالیٰ عنہ حسین کون؟ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، پھر کو رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے، حسین کو تے نبی چ پلیا، حسین راہ نبی تے چلیا، حسین کو تے نبی چ پلیا، حسین راہ نبی تے چلیا، اہل بیت دا سونا او جیے اجے بھی پوچھنے حسین کیے، صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا، سب کچھ لٹا کے کیتا نصیے اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے، ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے۔ بزرگ عالم دین شیخ الحدیث مولانا محمد جاوید اقبال صاحب سیال کوٹی تشریف لے آئے نے، اللہ پاک بزرگانو سلامت رکھے، تندرستی دے، علماء آ رہے نے انشاءاللہ، رات گئے تک سلسلہ جاری بہو گے نا انشاءاللہ، ایک باری گاج کے کہو سبحان اللہ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بچیاں نال محبت ہے، حسنین نال پیار ہے۔ آپ فرماندے نے اے میرے اللہ جیڑا بندہ میرے بچیاں حسن حسین نال نواسیاں نال محبت کرے، ربا تو اوندے نال محبت فرما۔ اے رسول اللہ دیاں دعاواں نے، سنو ذرا دھیان نال، آقا فرماندے نے میرے بچے جنتی جواناں دے سردار نے، اے میرے نواز سے دونوں جنتی پھول نے،
سبحان اللہ، ایک اور بڑی کمال درجے دی روایت سنان لگا۔ اے پہلے روایت سنو، پھر نبی پاک دی بچیاں نال محبت، نواسیاں نال پیار، ذرا تسی اندازہ لگانا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ جمعہ دے رہے تے خطبہ پڑھا دیں صحابہ تشریف فرمانے، باروں دونوں بچے حسن حسین رضی اللہ تعالی عنہما، انہا سرخ رنگ دیاں لمبیاں قمیضاں پائیاں نے، سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہا نے دونوں بچیاں نو نہلایا، سونے کپڑے پوائے، فرمایا بیٹے ہو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ۔ دونوں بچے مسجد نبی اندر آئے تے جدوں مسجد اندر آئے نے حضرت حسن پاک نو ٹھڈا لگا، زمین تے گر گئے۔ چھوٹے بھائی حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے بڑے بھائی حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو پکڑ کے کھڑا کیتا، ترن لگے، پھر ٹھڈا لگیا، حضرت حسین گر گئے تے میرے مرشد پاک خطبہ جمعہ دے رہے نے، خطبہ دیندیاں آپ دیاں نظراں باہر انہاں بچے انہاں نواسیاں تے نظراں پئیاں، انہاں جنتی شہزادیاں تے نظراں پئیاں نے۔ مرشد پاک نے خطبہ بند کر دیتا، آپ نے جمعہ بند کر دیتا۔ آپ چاہندے کسے صحابی نو کہہ دیندے کہ اٹھو تے جاؤ بچیاں نو چکو، نا نا نا، میرے آقا نے کسے غلام نو نہیں کیا، خود خطبہ بند کر دیتا ہے۔ جمعہ نبی پاک نے بند کر دیتا، ممبر تو نیچے اترے، آپ باہر تشریف لے گئے جتے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما ڈگے ہوئے نے۔ نبی پاک انہاں بچیاں دے کول گئے، دونوں نواسیاں نو چکیا، انہاں نو سینے لایا، منہ متھا چمیا، انہاں دے کپڑے جھاڑے، پھر دوبارہ ممبر تے آ کہ مرشد پاک نے خطبہ جمعہ پڑھانا شروع کر دیتا ہے۔ پیارے ہو میرے آقا چاہندے کسے غلام نو کہہ دیندے، نا نا، خود ممبر تو نیچے اترے تے بچیاں نو چکیا۔ میرے پاک پیغمبر دی محبت ذرا بچیاں نہ بیکھو۔ امیاں ہن دیانتداری نال تساں مینوں بول کے دسو، حسنین کریمین زمین تے ڈگ پین، نانے نو اے گل برداشت نہیں، حسین زمین تے گر جائے، نانا خطبہ بند کر دے وے، جمعہ بند کر دے وے، نانے پاک نو نواسیاں دا ڈگنا برداشت نہیں۔ آپ باہر آئے، انہاں بچیاں نو چکیاں سینے لایا، پھر دوبارہ ممبر تے آ کے جمعہ دے خطبہ دینا شروع کر دیتا۔ جس نانے پاک نو نواسے دا ڈگنا برداشت نہیں، اسے نواسے حسین نو کربلا دے اندر 10 محرم نو بے دردی دے نال شہید کر دیتا جائے، بے دردی نال گردن کٹ کے علیحدہ کر دیتی جائے۔ اور پیارے میں بول کے دسو، جس نانے پاک نو نواسے دا ڈگنا برداشت نہیں، او نانا نواسے دا کٹنا کیویں برداشت کرے گا؟ اسے حدیث دا ترجمہ سنیا جے، میری طرف کو حسنین نو نبی نے سینے نال لایا، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، حسنین نو نبی نے گودی وچ گھڑایا۔ اور حضرات حدیث مصطفیٰ دا ترجمہ، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، تو نواسیانو، تو نواسیانو ہے سینے دے نال لایا۔ کرتے رہے ہو سارا دن، تو
تمہیں پتا سی بھی سالانہ پروگرام کوئی پیناڈال گولی کھا کے کوئی چاہ دا پکا پی جانا سی، اتنے تسی بیٹھے ہی کوئی نہیں، میں ایویں ٹل لائی جانا۔ او بہاڑیوں آ تہاڈے کول موبائل ہے نا، جڑا بہاڑی ریسرچ کرو جتھے میری رہائش ہے، 4.5 پونے 500 کلومیٹر سفر بنتا، اتنا لمبا سفر طے کر کے اللہ دی رضا میں تمہیں منہ ویکھنا ہے، تمہیں کوئی سبق سنانا ہے، تم بول دے نہیں بچو کر کے کوئی ادھر ویدا کوئی ادھر ویدا۔ چلو ٹائم تے گزر ہی جانا، کوئی 20 منٹ ہو گئے نے، 20 منٹ اور گزر جان گے، جڑے گزر گئے انہاں واپسی نہیں آنا۔ یہ گل میری یاد رکھیا جے، خدا دی قسم ایک ایک منٹ قیمتی ہے، یہ جڑا گزر گیا ٹائم واپسی نہیں آنا، یہ گزر گیا۔ جویں جویں کہاں جا رہے ہیں اسی موت دے قریب جا رہے ہیں، ایویں وقت برباد نہ کریے، ایک ایک منٹ قیمتی ہے، اللہ کرے ایک ایک منٹ رب قبول فرما دے۔ بزرگ بیٹھے، علماء بیٹھے، شیوخ بیٹھے نے، میں چاہوں میں جلدی جلدی اپنی گل مکمل کرا، میرے بزرگاں نے بھی بیان کرنا ہے، تے جو تسی ساتھ نہ دیو گے مڑ کے کہو سانو تو سمجھ نہیں آئی، تقریر ساری اتوں لنگ رہی ہے، تسی تھلے بیٹھے ہو، مدے جاؤ گے ذرا محبت نال جا کے میری طرف دیکھو، گل سنو۔ حسنین سبحان اللہ نہیں کہنی، بے شک نہ تو توجہ سے کرو، کوئی ضروری نہیں سبحان اللہ تو نہ کو نہیں کہنی، کم از کم میری طرف دیکھو، میرے علماء بیٹھے نے، خدا دی قسم نبی پاک دی سنت ہے، جدو خطیب منبر تے انہوں ویکھیا بھی جائے تو گل بھی سنی جائے۔ باہر تواڈے بوئے تے مہمان آیا ہوئے، دروازہ کھٹ کے بھی مہمان سیال کوٹ تو آئے نے استاد جی تانوں ملن، تسی مصلی ڈا کے اندر نفل نیت لو، دسو وہ ٹائم ہوندا ہے نفلاں دا، باہروں مہمان دا سن کے نفل نہیں نیتنے، وقت وقت دی بات ہوندی ہے، جیڑی گل ہو رہی ہے ان دی اہمیت زیادہ ہے۔ اس وقت جدو باہر بوئے تے مہمان آئے انہوں چاہ پانی پیانا خدا دی قسم زیادہ ثواب ہے، تسی اس کے تصویر پڑھ کے اندر نہ بو، انہوں چاہ پانی خدمت کرنا زیادہ ثواب۔ یہ وقت وقت دی بات ہے، جیڑی ضرورت دے تحت جو کام ہو رہے ہیں ان دی اہمیت زیادہ ہے۔ انشاءاللہ باقی کام آپ باج کر لانگے، ایک بری کہو سبحان اللہ۔ کل بھی چھٹی ہے، سارا دن تسی آرام کرنا ہے، نہ جلسہ رکھے چھٹی والے دن، ایک بری پھر کہو سبحان اللہ۔ اچھا ہن میرے نال وعدہ کرو، جب تک اج رات دعا نہیں ہوندی ساری رات جاگ کے محبت نال اللہ دی رضا لئی بہو گے۔ میں گزارش کر رہے ہیں، حسنین نو نبی نے سینے نال لایا۔ حضرات میں حدیث مصطفیٰ دا ترجمہ دوبارہ سناواں، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، تو نواسیانو تو نواسیانو ہے سینے دے نال لایا۔ حسنین نو نبی نے گودی وچ کھڑایا۔ ایک اور حدیث مصطفیٰ دا ترجمہ رسول اللہ فرماندے نے، لوگو اے دونوں میرے نواسے جنتی نوجواناں دے سردار نے، انہاں دی اماں فاطمہ اے جنتی بیبیاں دی سردار ہے رضی اللہ تعالی عنہا۔ حسنین جنت سردار نوجوانا، حسنین جنت سردار نوجوانا، امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا۔
حسنین نو نبی نے گودی وچ گھڑایا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو ایک دن حسنین کریمین دا انج تذکرہ کیتا، کسے کہہ دیتا ہر ویلے حسن حسین دا ہی تذکرہ کردے رہندے ہو رضی اللہ تعالیٰ نو۔ 5374 حدیثاں دا راوی امام المحدثین حضرت ابو ہریرہ زارو قطار رون لگ پہ، رو کے کہنے لگے لوگو میں حسنین کریمین دا تذکرہ کیوں نہ کرا؟ رضی اللہ تعالیٰ عنہما آمینہ دے لال نو انہاں نواسیاں نال پیار بڑا، آقا کدے گردن چم دے کدے حسن دے چھاتی چم دے انہاں نو کھڑان دے۔ میرے آقا سجدے اندر گئے، حسنین کریمین آپ دی کمر تے چڑھ کے بہ گئے نے۔ خدا دی قسم نبی پاک نے فرضی نماز دا سجدہ ہی لمبا کر دیتا۔ میرے آقا نو اتنا پیار نہ بچیاں نال۔ حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو ایک دن نبی پاک جا رہے نے، حسن و حسین دے رون دی آواز آئی۔ مرشد پاک فرماندے نے بیٹی فاطمہ کی گلے حسنین کریمین روندے نے پہ بابا کئی دن ہو گئے حضرت علی دی مزدوری نہیں لگی، کرے کھان واسطے کچھ بھی نہیں، بھوک دی وجہ نال پیاز دی وجہ نال بچے روندے نے پہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم گلی اندر بہ جاندے نے، اوہ نوجوانوں بابیو آج ساڑھے نے آنے نا کوئی چیز ڈیمانڈ کر دین، میں نو اللہ پاک دی قسم ہے یہ ماں باپ دا دل لے جب تک بچیاں دی ڈیمانڈ پوری نہ ہو جائے اتنی دیر تک ماپیاں نو سکون نہیں ہوندا۔ میرے مرشد پاک گلی اندر بہ گئے، آقا فرماندے نے بیٹیے حسن مبارک کل دے رضی اللہ تعالیٰ نو بیٹا حسن روندا روندا باہر آیا۔ مرشد پاک نے اپنے نواسے نو پکڑے ہیں، سینے لایا، منہ متھا چمیا، اپنی زبان مبارک باہر نکالی، زبان باہر کڈی، حضرت حسن پاک دے منہ اندر پا دیتی ہے۔ نبی پاک دی زبان یعنی نانے پاک دی زبان حضرت حسن چوسی جاندہ ہے، زبان نو چوسی جاندہ ہے۔ کچھ دیر بعد بھوک ختم ہو گئی، پیاس ختم ہو گئی، حضرت حسن مسکران لگ پہ رضی اللہ رضی اللہ تعالیٰ۔ تسی پوچھو کہ مولانا رسول اللہ دی زبان وچو دودھ دی یا شہد دی کو نہر چلی؟ اللہ دی قسم ایندا مینوں نہیں جے پتا، مینوں ایندا نہیں پتا، اللہ پاک ہی بہتر جاندا ہے۔ اتنی گل کر دینا وا اے جڑی نبی پاک دی زبان ہے ایندے نال جڑا لعاب لگا ہے، اے لعاب اگر ٹٹیاں ہڈیاں تے لگ جائیں اللہ پاک ٹٹیاں ہڈیاں جوڑ دیندے نے۔ اے لعاب حضرت صدیق دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے۔ اے لعاب حضرت علی دیاں اکھاں تے لگے اللہ پاک تندرستی دے دیندے نے۔ اے لعاب حدیبیہ دے کنویں اندر ڈال دیتا جائے پانی جوش مار کے کنارے تک آ جاندا ہے۔ اے لعاب کوڑے کنویں اندر سٹیا جائے کوڑا کنواں مٹا ہو جاندا ہے۔ اے لعاب حضرت جابر دی ہانڈی اندر ڈال دیتا جائے 1200-1400 فوجی صحابی کھانا کھان تے کھانا مکدا ہی نہیں۔ 1200-1400 صحابہ کھانا کھا رہے نے، کھانا مکدا ہی نہیں۔ رسول اللہ دی زبان تے زبان نہ لگا لعاب حضرت حسن چوسی جاندے، بچہ چپ کر گیا، رسول اللہ نے چمیا، سینے لایا، فرمایا بیٹی اینو پکڑ لے، دوجے بیٹے حسین نو باہر گھل دے رضی اللہ تعالیٰ نو۔ حضرت حسین بھوک نہ روندے روندے باہر آئے، رسول اللہ نے چمیا، سینے لایا، آنسو صاف کیتے، اپنی زبان باہر نکالی، حضرت حسین دے منہ اندر پائی۔ حضرت حسین نانے پاک دی زبان چوسی جاندے نے، ایتھے بھی بھوک ختم ہوگی، بچہ مسکران لگ پیا۔ رسول اللہ نے بچیاں نو کرے چھوڑے ہیں، خود تر پہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے سونے ہو پہلے پریشان ہن مسکرا پے ہو۔ آقا فرماندے نے ابو ہریرہ جنتی شہزادے پریشان سن، نانا پریشان ہو گیا، جدو جنتی شہزادے خوش ہو گئے نے تے نانا آپ ہی خوش ہو گیا ہے۔
اسے حدیث دا ترجمہ سنیا جے حسنین نو نبی نے گودی وچ اٹھایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے سینے نال لایا۔ ایک اور رسول اللہ دی حدیث سناواں ہنے میں گارنٹی نہ کہنا تواڈے سینے اندر ٹھنڈ پلیاں تے کھنڈ پین لگی یہ گل سنیا جے ایک دن نبی پاک نواسیاں نو کھڑارے کہو سبحان دونوں نواسیاں نو کھڑا رہے نے کھڑاندیاں کھیلدیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ نو حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دونوں بھائی کھیلدیاں پسندر حضرات نہ کشتی شروع کر دیتی کھلنا شروع کر دیتا نبی پاک ویندے نے فرمایا خذ یا حسن جڑے بے اولاد نے اللہ پاک نرینہ اولاد اور بچے کھیل دے ہوں تے ماں باپ راضی ہوندے نے پوتے کھیل دے ہوں داد کے راضی دوتے کھیل دے ہوں نان کے راضی گل سنیا جے دونوں بچے کشتی کر رہے رسول اللہ فرماندے نے خذ یا حسن کی معنی خذ دا معنی ہوندہ پکڑنا اے بیٹے حسن ایدروں پکڑ بیٹے حسن انج کر کے پکڑ اما جان عائشہ رسی اللہ تعالی عنہا کول بیٹھیاں نے اما جان کول نہیں رہا گیا اما جان عائشہ فرما دیاں نے سونیو بڑے بیٹے حسن دا نام لے رہے ہو اے چھوٹے حسین دا بھی نام لو اما جان عائشہ تے انگلیاں اٹھانے والوں دیکھو اما جان عائشہ دا اپنے نواسے حسین نال پیار تے محبت خدا دی قسمیں لڑائیاں لوکاں پائیاں نے صحابہ و اہل بیت دیاں محبتاں نے اما جان عائشہ فرما دیاں نے فرمایا سونیو اے چھوٹے بیٹے حسین دا بھی نام لو رضی اللہ تعالیٰ نو آقا فرما دینے عائشہ نہ گھبرا اے میرے سامنے جبرائیل کھڑا ہے جبرائیل کہہ رہے ہیں سونیو میں نو اللہ پاک نے بھیجیا ہے اے جبرائیل جی رب جلیل جا دنیا تے چلا جا میرا محبوب اپنے نواسیاں دی کشتی کرا رہے ہیں حسن دا نام لے رہے ہیں میں تیرا رب کہہ رہے ہیں جا حسین دے کول کھڑ جا تے جا کے تو حسین دا نام لینا شروع کر دے آقا فرمان دے عائشہ میں نو رب دی قسم میں کئی جانا خذیاں حسن جبرائیل اچھی بول کے کئی جاندہ ہے خذیاں حسین کیا منظر ہوئے گا آقا فرماندے نے خذیاں حسن انج کر کے پھڑ تے جناب جبرائیل فرماندے خذیاں حسین جی تسا ادھروں پھڑو ایک اوتر پلوان دے نال تے ایک ادھر انہیں اپنے پلوان نو بولی دی یہ نے اپنے پلوان تسی پاویں بولو نہ بولو میرا ایمان ہے اے منظر ویکھ کے فرشتے بھی کہندے ہون گے سبحان اللہ تے پھر میرا دل کرتا ہے میں بھی کوئی دو جملے پڑھ دیاں چین دیندے قرار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے جنہ دا ٹھریا مل کے کو سبحان اللہ چین دیندے قرار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے او کو نانا موٹیاں تے چیندا او کو نانا موٹیاں تے چیندا سو رب دی بوس دیندا زبان چسا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے
بینا حسین دا سینہ ٹھار دیندا اے ساڈا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بچھاڑ دیندا اے شمرے کو او بچھاڑ دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے بھئی نا حسین دا سینہ ٹھار دیندا اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سکے بند روایت پڑھن لگا ایک دن فرات دے کنارے ابو عبداللہ نو کہن لگے ابو عبداللہ فرات دے کنارے صبر کریں تے پوچھیا اے امیر المومنین کادے واسطے صبر کی گالے تے حضرت علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میں رسول اللہ دے کول گیا دوپہر دا ویلا ہے تے آپ دا چہرہ اڈیا اڈیا پریشان میں تے آپ دی اکھاں چو زارو قطار آنسو جاری نے حضرت علی فرماندے نے سونیو میرے ماپے تواڈے تو قربان توانو کنے روایا ہے کیوں روندے پے ہو آقا فرماندے نے علی میرے کل جبرائیل آیا ہے تے جبرائیل نے آکے کیا سونیو تواڈے نواسے حسین رضی اللہ تعالیٰ عنہ نو فرات دے کنارے بڑی بے دردی نال شہید کر دیتا جائے گا حضرت جبرائیل نے حسین دی شہادت دی میں نو خبر دیتی ہے تے میری اکھاں چوں آنسو ڈول پے حضرت جبرائیل فرماندے نے سونیو جے تسی اجازت دیو تے میں تانوں کربلا دی مٹی سنگا دینا نبی پاک فرماندے نے ضرور جبرائیل حضرت جبرائیل نے باں ہاتھ لمبا کیتا باں لمبی کیتی حضرات کربلا دے وچوں مٹی دا رگ پریا میرے پاک پیغمبر نو سنگایا آقا فرماندے نے علی اس مٹی وچوں میرے حسین دے ساتھیاں دی خون دی خوشبو آ رہی سی حضرت حسین دی شہادت دی خبر میرے پاک پیغمبر نے جبرائیل کل سنی آپ زارو قطار رون لگ پے اور حضرت حسین دی شہادت دیاں میرے آقا نے پشین گوئیاں اگے فرمائیاں ایک روایت اور سنیاں جے حضرت عبداللہ بن عباس بیان کر دینے ایک دن دوپہر دا ویلا خواب دے اندر نبی پاک نہ ملاقات ہوئی آپ دا چہرہ اڈیا اڈیا پریشان اکھاں چوں آنسو ایک شیشے دی بوتل پھڑی ہے اس بوتل دے اندر خون ہے حضرت ابن عباس پوچھتے ہیں سونے ہو آج کیوں پریشان ہو کی حال بنایا آقا دا خون چکی پھر دے ہو میرے آقا فرماندے نے عبداللہ میرے حسین نو کربلا دے میدان اندر فرات دے کنارے ساتھیاں سمیت بے دردی نال شہید کر دیتا گیا اے حسین اور حسین دے ساتھیاں دا خون ہے جڑا میں چن کے بوتل اندر بند کیتا حضرت ابن عباس بیان کر دے آج دے تین تاریخ میں نوٹ کر لی جدوں حضرت حسین دی شہادت دی خبر آئی خدا دی قسم اوئی ٹائم اوئی تاریخ ہے اوئی وقت ہے جس دن نبی پاک میں نو خواب اندر ملے مولانا اسماعیل سلفی صاحب اسے حدیث دی تشریح اندر لکھ دینے یعنی حضرت حسین شہید ہوئے نے نانا عالم ارواح دے اندر پریشان ہو گیا جدوں حضرت جبرائیل نے اللہ پاک دی حکم نال میرے مرشد نو خبر سنائی سونے ہو تو نواسا شہید ہوئے گا رسول اللہ خبر سن کے زارو قطار رون لگ پے آنسو بہان لگ پے امیاں جناب عمر ابن خطاب نو میرے آقا نے شہادت دی پشین گوئی دیتی منوان اللہ پاک نے گل پوریاں کر دیتی حضرت عثمان نو شہادت دیاں میرے آقا نے پشین گوئیاں دیتیاں نے اے پشین گوئی بھی سچ ثابت ہوئی آقا فرمان دینے علی تینوں بھی شہید کیتا جائے گا اے تیرے سر چو خون کن پٹی تو ہو کے انج داڑی چو ہو کے زمین تے گرے گا خدا دی قسم جو میں میرے آقا نے فرمایا حضرت علی دے سر پاک دے اندر تلوار لگی خون نچڑ نچڑ کے چہرے تو داڑی چو کے گزردہ پیا ایک قلبی حرفن حرفن پوری ہو گئی رسول اللہ نے حضرت حسین دے متعلق اپنی زندگی اندر فرمایا فرات
فرات دے کنارے کربلا دے اندر اس میرے نواسے نو بے دردی نال شہید کر دیتا جائے گا 10 محرم سن 61 ہجری اللہ پاک نے رسول اللہ دی اے پیشین گوئی یہ بھی حرفن پوریاں کر دیتی 10 محرم نو حضرات فرات دے کنارے رسول اللہ دا نواسا شہید ہویا ہے وہ شاب دا نواسا شہید ہے یہ رسول اللہ نے زندگی اندر ہی دس دیتا ہے تے گل دوجی سن لو حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کربلا دے اندر کوفی جدو لشکر دے آمنے سامنے ہوئے حضرت حسین نے 3 گلاں کیتیاں یا تے مینوں واپسی جان دے ہو یا کسے اسلامی سرحد تے جان دے ہو یا پھر مینوں یزید کو ڈائریکٹ جان دے ہو میں اون دے نال ملاقات کرنا آپ ہی معاملہ طے کران گے اینا ایک گل نہیں مننی ظلمن گھیرا تنگ کر کے شہید کر دیتا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے اس لیے تے اسی آنے ہیں کوئی غیر بھی ہوندا کوئی نہ کوئی گل من لیندا انہاں نام نہادا ایک نہیں مننی حضرت حسین نو مجبور کر کے بے بس کر کے ایتھے گھیرا تنگ کر کے شہید کر دیتا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسان چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹان چلا ہے ابن حیدر لٹان چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا آج کربلا میں کٹان چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسان چلا ہے ایک بخاری دی روایت دوجی ترمذی دی صرف 2 روایتاں سنو تے میں اجازت لواں حضرت حسین نو شہید کر کے گردن علیحدہ کر دیتی گئی چاند شہدائے کربلا دیاں کٹیاں گردنا کربلا تو تقریباً 5 میل کوفے پہنچائیاں گئیاں نے ابن زیاد جڑا کوفے دا گورنر انہیں سوٹی تے چھڑی پڑی ہے بخاری اندر لکھے ہیں تنزن گلاں کری جاندہ ہے حضرت حسین دے نک تے چھڑی دی ہوج لاؤندہ ہے ہونٹاں تے لاندہ ہے انس بن مالک اگے بڑے آندے نے اوے ابن زیاد رک جا بد نصیبہ رک جا خبردار حسین پاک دے ہونٹاں تے انج چھڑیاں نہ مار جنہ ہونٹاں تے چھڑیاں ماری جانا ہے میں خود بیکھے ہیں آمینہ دے لال انہ ہونٹاں نو بوسے دیا کر دے انہاں ہونٹاں نو رسول اللہ چمیاں کر دے ان غصہ پڑا آیا لیکن بزرگ سیاپی دا کچھ نہ کر سکیا گل سنیاں جے یہ جتنے قاتلین حسین نے رضی اللہ تعالیٰ نو جنہاں نبی پاک دے کرانے نو قتل کیتا ہے چند دن گزرے اہل بیت دی محبت اندرے گروٹ پہ ہے انہاں چن چن کے بدلا لیا انہاں دے گاٹے لائے تے قیمہ کیتا ہے ابن زیاد اہل بیت دا بے ادب گستاخ یہ بھی پکڑیا گیا قتل ہو جاندہ ہے ان دی کٹی گردن ترمذی دی روایت ہے کٹی گردن کوفے دے چوک اندر پئی لوگ آندے نے بد نصیب اہل بیت دا گستاخ حضرت حسین دا قاتل اپنے انجام نو پہنچ گیا ہے ابن زیاد دی کٹی گردن پئی ہے لوگ دیندے نے پہچان کہن لگے آگے آگے کون آئے راہ رستہ دے دیندے نے ایک استہا آ جاندہ ہے سانپ آ جاندہ ہے ابن زیاد دی کٹی گردن دے اندر داخل ہویا منہ والے پاسیوں نکلیا منہ اندر داخل ہویا نک والے پاسیوں نکلیا باہر نکل کے سانپ کدے ابن زیاد دے ہونٹاں تے ڈنگ ماردا ہے کدے نک تے ڈنگ ماردا ہے لوکاں نو دسنا چاہندا ہے لوگو اے بد نصیب او بندہ ہے جنہیں حضرت حسین دے ہونٹاں تے چھڑیاں ماریاں نک تے چھڑیاں ماریاں آج اپنے انجام
نو پہنچ گیا، اے بد نصیب اپنے انجام نو پہنچ گیا ہے۔ سانپ ابن زیاد دے ہونٹاں تے ڈنگ مار کے دسنا چاہتا ہے کیا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، حسین منی وانا من الحسین، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو، ربا تو سچا، تیرا نبی سچا، تیرے نبی دا پیارا نواسا حسین بھی سچا۔ صحیح روایات اندر ہوندہ ہے، استاد بیٹھے نے، سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، مومنہ دی ماں، رسول اللہ دی بیوی، مومنہ دی ماں سیدہ ام سلمہ نو جدو پیغام پہنچیا تے زارو قطار رون لگ پئیاں، رو کے فرمان دیئے یا اللہ جنہ نواسے پیارے حسین نو شہید کیتا ہے اونا دیاں قبرانو جہنم دی آگ نال بھر دے، ایک دو جتنے بھی قاتلین حسین نے یا اللہ تمام دے اوپر فرما۔ اور سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا، اے جڑی 10 محرم تے ٹائم تسان دس رہے ہو، خدا دی قسم نبی پاک دی زوجہ کہن لگی اس ٹائم میں پہاڑاں وچوں رون دی چیخن دی آواز سنی، فرمایا حضرت حسین دی شہادت تے جنات بھی رو رہے سن۔ ایک روایت میں پڑھی ہے کہ ابن زیاد دی ماں عبید اللہ بن زیاد دی ماں انہوں پتہ لگا، کہن لگی بد نصیبہ رسول اللہ دے نواسے نو شہید کر دیتا ہی، وہ بدبختہ رسول اللہ دے نواسے نو، ہن تو کدی بھی جنت دا منہ نہیں دیکھ سکے گا۔ اللہ کرے رب العالمین صحابہ و اہل بیت دی سچی محبت نصیب فرمائے، سچی عقیدت نصیب فرمائے۔ حضرت حسن حسین دی عظمت شان تے جڑے سبق ملتے ہیں اللہ سبق حاصل کر کے عمل دی توفیق دے۔ ایک اور چھوٹا جا واقعہ کربلا دے اندر، رسول اللہ دے نواسے حضرت حسین اپنی سکی ماں جمی بہن زینب نو کیا، فرمایا بہنا جے میں شہید ہو جاواں تے صبر کری، ماتم نہیں کرنا، پٹنا نہیں، اے ماں جمیے انج صبر کریں جی میں نانے پاک دی وفات اتے امی فاطمہ نے صبر کیتا، اے میری ماں جمیے زینب میں اگر شہید کر دیتا جاواں انج صبر کریں جی میں دادا جی امیر حمزہ دی شہادت اوپر احد اندر نانے پاک محمد نے صبر کیتا۔ اے زینب نہ روی منو جے میں مارے جاواں، حضرت حسین رضی اللہ تعالیٰ نو اپنی سکی ماں جمی بہنوں سبق دے رہے ہیں، اے زینب نہ روی منو جے میں مارے جاواں، نانے پاک دے دین دے اتوں جے میں وارے جاواں، وال نہ پٹی گریبان نہ پھاڑی، اے وصیت میری صبر کری تو میری بہنا تے مدد کرے رب تیری،
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت نہ محبت ایمان ہے، ایمان دی جان ہے، صحابہ دا احترام بھی ایمان ہے۔ حضرات ایک ایک صحابی دا احترام اور رسول اللہ دے کرانے دا احترام ایمان ہے۔ اللہ کرے رب العالمین صحیح معنی اندر سانو سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اچھا چلو کوئی گل نہیں، کوئی دو چار جملے اور سنا دینے بھائیاں دی خواہش ہے، میں تے اس واسطے میرے علماء بیٹھے نے بزرگ انہاں بھی بیان کرنا ہے۔ اللہ پاک ان میرے بھائیاں دا آنا مل بیٹھنا قبول فرمائے۔ اب پھر کہو سبحان اللہ پاک آنا بھی قبول کرے تے تہاڈا بھی بہنا قبول فرمائے۔ بہت ہی گرمی دی نہیں نہ لگے آقا دی کہ ماشاءاللہ اے سی لگے نے، ٹھنڈی مسجد ہے، اللہ کرے ٹھنڈی مسجد نو اللہ پاک قیامت تک آباد رکھے۔ حضرت ابو ہریرہ بیان کردے رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن رسول اللہ عشاء دی جماعت کروا رہے ہیں، عشاء دی جماعت کروائی تے حسن و حسین نماز اندر کھیل دے رہے، آپ نے سلام پیری تے جلدی جلدی رسول اللہ جدو تشہود اندر بیٹھے، اے بچے آپ دی گود اندر کدے ادھر کدے ادھر سلام پھیری، صحابہ نے بچیاں نو پکڑ کے ہٹانا چاہیا، آپ فرماندے نے رک جاؤ، انہاں بچیاں نو کچھ نیا کو کھیلن دیو، کھیلی جاندے نے۔ اور ایک روایت اندر ہوندہ ہے رسول اللہ دے بچے نانے پاک نہ کھیل دیاں، حضرات میری طرف دیکھنا، کھیل دیاں عشاء تو بعد دا ٹائم آقا فرماندے نے ابو ہریرہ انج کر، انہاں تو نہ بچیاں نو چک لے جا انہاں دی اماں سیدہ فاطمہ دے کول پہنچا کے رضی اللہ تعالیٰ نا۔ حضرات میری طرف دیکھے آجے آقا فرماندے نے انہاں دی اماں سیدہ فاطمہ کل بچیاں نو چھوڑ گیا، حضرت ابو ہریرہ فرماندے حسن و حسین نو میں چکیا، کندیاں تے چک لیا، ذرا محبت نہ دو تین جملے سنو تے گل لگے توریے میری طرف دیکھنا، نبی پاک دے پیارے نواسے، محبوب نبی دے نواسے آندہ شان نرالا ہے، محبوب نبی دے نواسے آندہ شان نرالا ہے، بڑا جنت شہزاد آندہ رتبہ اعلیٰ ہے، ہیرے موتی انمول، ہیرے موتی انمول، نانے دے باغ دے پھول، خوشبوواں والے گل، خوشبوواں والے گل، اے شان مقام عطایا رب تعالی۔ لو جی استاد محترم آگئے ماشاءاللہ، بزرگ عالم دین ماشاءاللہ، فاضل نوجوان ماشاءاللہ ماشاءاللہ۔ لو جی استاد محترم آگے شیر ربانی ولی الرحمن قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی، اللہ پاک حفاظت فرمائے، لمبا سفر قبول فرمائے، کہو آمین۔ محبوب نبی دے نواسے آندہ شان نرالا ہے، تے گل بڑی کمال ہے دردی اکھیاں دے تارے، ہے دردی اکھیاں دے تارے، سہارا دے راج دلارے، آقا نو بہت پیارے، آقا نو بہت پیارے، حسنین دا جگ وچ لوگو بڑا بول بالائے، محبوب نبی دے نواسے آندہ بڑا شان نرالا ہے، بڑا جنت شہزاد آندہ رتبہ اعلیٰ ہے۔ حضرت ابو ہریرہ بیان کر دے، میں بچیاں نو لے کے گلی اندر گیا، عشاء تو بعد دا ٹائم
ٹائم گلی اندر اندھیرا ہے یکا یکا اچانک آسمانی بجلی نے چمکارا ماریا حضرات تے چند سکنٹاں لئی آسمانی بجلی چمکارا مار دیئے گلی روشن کر کے پھر اچانک اندھیرا چھا جاندہ لیکن آج منظر کچھ عجیب ہی ہے حسنین کریمین حضرت ابو ہریرہ دے کندیاں تے بیٹھے میں کارنو جا رہے عشاء تو بعد دا ٹائم خدا دی قسم آسمانی بجلی نے چمکارا ماریا گلی نو روشن کر دیتا ہے جب تک حسنین کریمین اپنی اماں فاطمہ دی گود اندر نہیں پہنچے نے اتنی دیر تک گلی اندر دوبارہ اندھیرا نہیں ہویا رب نے گلی نو روشن کر دیتا ہے انہاں بچیاں نال محبت دا درس دے رہے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا یہ صحابہ میں نہ محبت کر دے بخاری دی روایت ہے حضرت ابو بکر عصر تو بعد حضرت حسن رضی اللہ تعالی عنہ موڑیاں تے چھپی پھر دینے کہو سبحان تے مسکرا کے فرماندے نے حسن دا چہرہ نانے نال بہتا ملدا ہے اے گل سن کے ویکھ کے منظر حضرت علی مسکرا رہے نے رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ کیا کر دے حسن اے چھاتی تو کپڑا ہٹائیں نا ذرا میں بوسا لوں فرمایا چاچا کیوں فرمایا حضرت ابو ہریرہ نے حسن میں خود ویکھے ہیں نبی پاک تیری چھاتی دا بوسا لے رہے سن میں رسول اللہ دی سنتیں عمل کرنا چاہنا اپنا صافہ چادر لے کے نا انہاں بچیاں دے پیراں تو گرد و غبار اس صحابہ صاف کر دے اتنا پیار لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دی کوئی لڑائی کوئی جھگڑا نہیں محبتاں نے میری طرف دھیان کرنا حضرت ابو بکر صدیق رہے نال لیٹے نال تساں آج حسن حسین دی شان سن کے خوش ہو رہے ہو نا کہو سبحان اچھا میں نو دسو اسی انیاں صدیاں بعد راضی ہو رہے ہیں تے جڑے ڈائریکٹ نبی پاک کولوں شانہ سن دے ہونگے بچیاں دیاں تے چمدہ ویندے ہونگے وہ کہندے ہونگے سونے باقی گلاں ٹھیک نے سی توڑے دو تینا پیار نہیں کرنا استغفر اللہ معاذر سوال ہی نہیں پیدا ہوندا اسی رسول اللہ دی آج حدیث سن کے صدقے قربان جانے ہیں تے صحابہ نہ پیار کر دے ہونگے کرتے سن اہل بیت نال محبتاں ہیں سن اس سے لوگ کئی لڑائیاں پائیاں نے رے نال حضرت ابو بکر صدیق لیٹے نال نے ساڑھا ایمان کل حوض کوثر تے بھی نال تے جنت اندر بھی نال کو سبحان حضرت ابو بکر عمر لیٹے نال نے تے دو جملے ہو جان میرے بھائی دی فرمائش پوری ہو جائے جوڑی رل کی ستی ہے یاران دی کھیڑے یار مقدران دی جوڑی رل کے ستی ہے یاران دی کھیڑے یار مقدران دی شالا خیر ہوئے ہو بتاران دی کھیڑے یار مقدران دی ایک یار نو یار صدیق کا دل آقا دا خاص رفیق کا دن قرآن جندی تصدیق کا دن کھیڑے یار مقدران دی جوڑی رل کی ستی ہے یاران دی کھیڑے یار مقدران دی شالا خیر ہوئے ہو بتاران دی کھیڑے یار مقدران دی تجھا یار نبی دی دعا ہوئے جنوں پیجیا آپ خدا ہوئے تجھا یار نبی دی دعا ہوئے جنوں پیجیا آپ خدا ہوئے جندہ سورا شیر خدا ہوئے ایک گھڑ یار
مقدراں دی جیندا سورا شیر خدا ہووے اے کھیڑے یار مقدراں دی جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڑے ساری مقدراں دی اللہ پاک صحابہ و اہل بیت سچی محبت نصیب فرمائے شکریہ جزاکم اللہ خیر میرے علماء طلباء سامعین معاونین اس مسجد خطیب و امام انتظامیہ جنہ خرچے کیتے اشتہار بنوائے لگوائے اور ناظمی اسٹیج اللہ سبنا تے راضی ہو جائے آج دے پروگرام نو اللہ پاک قبول فرمائے ساڑھے لی نجات دا ذریعہ بنائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب مولانا